سب دوستان دے دلان دی تڑکن خطیب دل نشین بلبل قرآن واعظ شیریں بیان وکیل صحابہ جناب محمد الیاس مدنی صاحب برکاتہ۔ الحمد للہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اصحاب ستارے ہیں آقا چند، تو من نہ من کوئی زور تا نہیں۔ اصحاب ستارے ہیں آقا چند، تو من نہ من کوئی زور تا نہیں۔ اصحاب محمد دا گلشن، تو من نہ من کوئی زور تا نہیں۔ اصحاب ستارے ہیں آقا چند، تو من نہ من کوئی زور تا نہیں۔ رب سونے جوڑ ملائے ہیں، چن چن کے نال سوائے ہیں۔ رب سونے جوڑ ملائے ہیں، چن چن کے کولے سوائے ہیں۔ سینال غیاراں دا مدفر، تو من نہ من کوئی زور تا نہیں۔ تو من نہ من کوئی زور تا نہیں۔ رب پاک صحابت راضیے، جتی پیار دی جنہ بازیے۔ رب پاک صحابت راضیے، جتی پیار دی جنہ بازیے۔ گئے وار نبی تو تن من دھر، تو من نہ من کوئی زور تا نہیں۔ تو من نہ من کوئی زور تا نہیں۔ ملی قربت رب دے حبیب دیے،
اے کھیڑ تے ساری نصیب دیے ملی قربت رب دے حبیب دیے اے کھیڑ تے ساری نصیب دیے سائیں نال بنے جنہاں دے مسکن تو من نہ من کوئی زور تا نہیں تو من نہ من کوئی زور تا نہیں جد بار ملان دے تل ویسن غستاخ صحابہ رل ویسن جد بار ملان دے تل ویسن غستاخ صحابہ رل ویسن چھترول حسین پکڑا کے کن ہن من نہ من کوئی زور تا نہیں او جیڑا دشمن سائیں دی آل دائے ایک پیو دا نہیں بھائی وال دائے جیڑا دشمن سنے دی آل دائے ایک پیو دا نہیں بھائی وال دائے او دے ارشد پیو ہن کئی درجن تو من نہ من کوئی زور تا نہیں اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زور تا نہیں اصحاب ستارے ہیں آقا چند تو من نہ من کوئی زور تا نہیں مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا احباب ذی وقار میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت اہل گاؤں بالخصوص تہاڈی مسجد دے امام و مدرس ساڈے بزرگ عالم دین محترم مولانا بشیر صاحب حفظہ اللہ محترم بھائی شیر علی صاحب حفظہ اللہ بھائی پرویز صاحب بھائی عرفان صاحب ماسٹر لیاقت صاحب بھائی سعید صاحب انہاں دا موقف ہے اللہ دی زمین تے انبیاء دی جماعت دے بعد افضل جماعت صحابہ اکرام دی جماعت صحابہ اکرام و اہل بیت اعظام رضوان اللہ علیہ مجمعین دی جماعت چار جماعتیں ایسیاں نے جڑیاں ٹوٹلی جنتی نے پہلی جماعت نبیاں دی جماعت جنہوں اللہ نے نبوت عطا کی تھی اپنی مرضی نال جڑا نبی بنے وہ نبی نہیں جنہوں اللہ نے نبی بنایا یہ سارے جنتی دوسری جماعت فرشتیاں دی جماعت فرشتے سارے جنتی کیونکہ وہ اللہ دے حکم دے علاوہ کوئی کام نہیں کرتا تیسری جماعت صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی جماعت صحابہ سارے جنتی صحابی پتہ ہے کنوں کیا جاندہ ہے جنہیں عالم بیداری اندر جاگ دیا ہویا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے چہرہ پر انوار دی زیارت کی تھی اور آپ تے ایمان لے آئے پھر ایمان دی حالت چیونو موت آئی اینو صحابی رسول کیا جاتا تے صحابی رسول دا مقام ایک کوئی حدیث تو ذہن چ رکھ لو محبوب فرما دے نے میرے صحابہ نو برا نہ آکھیا کرو میرے صحابی دا اتنا مقام ہے کہ میری امت دا عام بندہ احد پہاڑ جنہ سونا خرچ کرے تے میرا صحابی ایک مٹھ جوان دی یا پھر ادھی مٹھ جوان دی
اللہ دی راہ خرچ کرے. صحابی دی ادھی مٹھ جوواں دے برابر عام بندے دا احد پہاڑ جڑا سونا بھی نہیں پہنچ سکتا. ایڈا مقام ہے صحابی دا. اے صحابی رسول. چوتھی جماعت نابالغ بچیاں دی جماعت. جڑا بچہ بالغ نہیں ہویا فوت ہو گیا، تے جدوں تک بچہ بالغ نہیں ہویا او دا نامہ اعمال شروع ہی نہیں ہویا، لہذا یہ جنتی نہیں. ان عظیم جماعتاں وچوں تواڈے سامنے آج صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دا تذکرہ کرنا ہے. میں جڑی پہلی حدیث تواڈے سامنے رکھی ہے نا، اس حدیث تو معلوم ہوندا ہے صحابہ و عظیم جماعت نے جنہاں نال اللہ بھی پیار کردا ہے، جنہاں نال اللہ دا محبوب بھی پیار کردا ہے، جنہاں نال اللہ دے فرشتے بھی محبت کردے. میں تواڈے سامنے عرض کرنا ہے فرشتوں کا صحابہ سے پیار. ایسا عظیم گروہ ہے صحابہ جنہاں نال فرشتے بھی محبت کردے سن. فرشتے صحابہ تے رشک کریا کردے سن. فرشتے صحابہ دا ادب اور حیا کریا کردے سن. آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو. میں تانوں دساں فرشتوں کا صحابہ اور اہل بیت سے پیار، فرشتوں کی صحابہ اور اہل بیت سے محبت. آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے. اللہ رب العالمین فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ ولا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ، فرمایا او لوگ جنہاں آکھیا ساڈا رب اللہ ہے، ساڈا مشکل کشا حاجت روا اللہ ہے، دستگیر و غوث اعظم اللہ ہے، پوری کائنات دا مالک و خالق اللہ ہے، رازق و داتا اللہ ہے. جنہاں نے عقیدہ بنا لیا کہ اللہ وحدہ لا شریک ہے، رب دا کوئی شریک نہیں، لات بھی نہیں، منات بھی نہیں، عزہ بھی نہیں، حبل بھی نہیں، ود بھی نہیں، سہا بھی نہیں، یعوق بھی نہیں، نصر بھی نہیں، نہ کوئی کرنی والا، نہ کوئی بھرنی والا، نہ کوئی حجر والا، نہ کوئی شجر والا. پوری کائنات دا مالک ایک اللہ، پوری کائنات دا خالق ایک اللہ، پوری کائنات دا رازق ایک اللہ. اپنے بندیاں نو بنان والا، کھلان والا، پلان والا، پہنان والا، پوری کائنات دا نظام چلان والا ایک اللہ ہے. جنہاں عقیدہ بنا لیا ان الذین قالوا ربنا اللہ کہ ساڈا رب اللہ ہے. اللہ اکبر. پھر ڈٹ گئے سکیدے تے ڈٹ گئے کہ پوری کائنات دا مالک اللہ ہے. قل اللہم مالک الملک تعطی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء. کتے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر. کتے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر.
اللہ اکبر جینا کیتا بنا لیا عزت دین والا رب ذلیل کرن والا اللہ اکبر کسی نو ذلت دینا چاہے انہوں عزت کوئی نہیں دے سکدا کسی نو عزت دینا چاہے انہوں ذلیل کوئی نہیں کر سکدا جو پیدا کرنا چاہے او کرن تے قادر اللہ اکبر اللہ چاہے بغیر خامم دے سیدہ مریم دی گود اندر حضرت عیسیٰ علیہ السلام نو گلا چھڑے اللہ چاہے بغیر ماں دے سیدہ امی حوا علیہ رحمانو حضرت بابا جی آدم علیہ السلام دیاں پسلیاں میں چوں پیدا کر لوے اللہ چاہے باپ دی ضرورت بھی نہیں ماں دی ضرورت بھی نہیں اللہ بابا جی آدم علیہ السلام نو بغیر ماں دے بغیر باپ دے دنیا تے لے آئے اللہ رب العالمین قادر نے اللہ قدیر اللہ رب العالمین جان اللہ اکبر کون کہہ کے دنیا نو مرد وجود چلے آن اللہ چاہے اللہ اکبر کسی نو بیٹا عطا کرے اللہ چاہے کسی نو بیٹی عطا کرے اللہ چاہے کسی نو رلویں عطا کرے اللہ چاہے کسی نو بانچ بنا دے وے کتنے نبی دنیا تو گزرے جنہاں نو رب نے اولاد نہیں دیتی کتنے نبی دنیا تو گزرے جنہاں نو اللہ نے تیاں ہی تیاں دیتیاں کتنے انبیاء ایسے گزرے جنہاں نو اللہ نے پتر ہی پتر دیتے کتنے انبیاء ایسے گزرے جنہاں نو اللہ نے بیٹے بھی دیتے بیٹیاں بھی دیتیاں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ تعالیٰ نے 3 بیٹے دیتے 4 بیٹیاں دیتیاں 3 بیٹے اللہ نے بچپن چی واپس لے لے 4 بیٹیاں دے کے 4 نو جوان کیتا میرے پیغمبر نے 4 دیاں شادیاں کیتیاں پھر 3 بیٹیاں نبی پاک علیہ السلام دی حیات طیبہ دے اندر ہی وفات پا گئیاں ایک بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا میرے نبی پاک دی وفات پاک تو بعد 6 مہینے تک زندہ رہیاں اے مردیاں کندیاں نے اللہ رب العالمین دیاں حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے لوگوں میں اللہ دی ذات نو پہچانی ہیں اس باب تو سیانی ہیں اس گل تو ہے کہ میری خواہش ہو روندی میری سوچ ہو روندی میری فکر ہو روندی اللہ اپنیاں مرضیاں کر کے وخان دے یعنی میں ہور کو جاندہ اللہ کوئی ہور ہی کر کے وخا دیں دے کہ میں نو پتہ لگیا کوئی ذات انجدی ضرور ہے جڑی اللہ السمد دے جڑی بے نیاز ذات ہے اپنیاں مرضیاں کرنے والی ذات ہے وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ العالمین اللہ پوری کائنات دا مالک و خالق وہ جو چاہے تو قطروں قطروں کو سمندر کر دے وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے میرے مولا تیری مرضی جدھر چاہے ادھر کر دے اللہ اکبر ذات محترم عقیدہ توحید اپناؤ عقیدہ توحید اللہ فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ جنہاں کیا ساڑھا رب اللہ ہے اللہ اکبر پھر ڈٹ گئے سکی دیتے ہمیں زبانی قرار ہی نہیں کیتا بلکہ دیتے جانا دے نظرانے بھی پیش کر چھڑے استقامو پھر ڈٹ گئے استقامت اختیار کر گئے آندیاں بڑیاں آئیاں طوفان بڑے آئے ٹینشنہ بڑیاں آئیاں تکلیفاں دے سامنے کرنے پہ مگر وہ ڈٹ گئے سکیدے تے ڈٹ گئے استقامت اختیار کر گئے اللہ فرماتے نے تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا اللہ دے فرشتے اتر دینے انہاں لوگاں واسطے بشارتاں لے کے آندے نے مبارکاں لے کے آندے نے خوشخبریاں لے کے آندے نے آکے کہندے نے اللہ
ولا تخافوا او عقیدہ توحید تے ڈٹ جان والیو ڈرن دی لوڑ کوئی نہیں خوف کرن دی لوڑ کوئی نہیں ولا تحزنوا تانوں کوئی فکر نہیں ہونی چاہیے نہ قبر دا خوف رکھیا جے نہ حشر دا غم رکھیا جے وابشروا بالجنت التی کنتم توعدون بلکہ تانوں خوشخبری ہوے تانوں مبارک ہوے اللہ نے جنت دا وعدہ فرمایا ہے اللہ تانوں جنت عطا کرن گے لا خوف علیہم ولا هم یحزنون تانوں خوف ہے ہی کوئی نہیں تانوں ٹینشن ہے ہی کوئی نہیں بلکہ تانوں جنت دی بشارت ہے وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار کلما رزقوا منها من ثمرۃ الرزق قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون فرمایا خوشخبریوں نواز دے جڑے ایمان لے آئے عمل اچھے کر کے وقائے جنت دی خوشخبری حضرات محترم اگر تسی ویکھو نے اس بات نو اللہ اکبر ایتے کریمہ تے غور کرو کی پتہ لگدا ہے جنہ استقامت اختیار کی تھی عقیدہ توحید تے ڈٹ کے اللہ دی وحدانیت والے عقیدے تے انہاں تے فرشتے اتر دینے بشارتاں لے کے آن دینے اللہ اکبر تے پھر صحابہ تو عظیم جماعت کڑی ہوئے گی جنہ استقامت اختیار کیتی ہوئے کہنو تے مہمیاں نا اللہ وحدہ لا شریک ہے تسی بھی آن دیو اللہ وحدہ لا شریک ہے ایمان تے ساڑھا بھی ہے پر بڑی معترت دے نال ساڑھا ایمان بڑا کمزور ایمان ہے ساڑھا ایمان تے چاند سکیاں تے بھی ڈول جاندہ ہے ساڑھا ایمان تے ٹکیاں تے بھی ویک جاندہ ہے ساڑھا ایمان تے جناب اللہ اکبر کسی دا حسن شباب ویک کے ڈول جاندہ ہے ساڑھا ایمان ملکان دے ویزیاں واسطے مک جاندہ ہے ساڑھا ایمان برادری پیچھے ختم ہو جاندہ ہے ساڑھا ایمان سجنہ پیچھے ختم ہو جاندہ ہے مگر میرے بھائیوں 202 دے رہن والے کھدر والا دے باسیوں میرے پیغمبر دے صحابہ و عظیم جماعت نے جنہ کیا ساڑھا رب اللہ ہے پھر بڑے طوفان آئے تے بڑیاں ٹینشن آئیاں اور نہ کیا ساڑھا رب اللہ ہے پھر ڈٹ گئے سکی دیتے اللہ اکبر اسی نکی نکی گالتے ایمان بیچ لینے اسی 500 روپے دی خاطر جھوٹی قسم چک لینے اسی 1000 روپیہ کمان دی خاطر جھوٹ بولن لگ جانے مگر قربان جاواں صحابہ کنج دی استقامت اختیار کی تھی اور نہ کیا ساڑھا رب اللہ ہے مشرقین مکہ نے انہوں نے رشتہ داریاں توڑ لیاں وہ پھر بھی ڈٹ گئے سکی دیتے اور نہ کیا ساڑھا رب اللہ ہے مشرقین مکہ انہوں دیاں جائیداداں لٹ لیاں وہ پھر بھی ڈٹ گئے سکی دیتے انہاں کیا ساڑھا رب اللہ ہے مشرقین مکہ انہوں مکے دے وچوں ہجرت تے مجبور کر دیتا اللہ اکبر وہ پھر بھی ڈٹ گئے سکی دیتے ایڈی عظیم جماعت صحابہ دی جماعت اوے نکیاں نکیاں گلاں تے ڈول جان والے ہو تے گھبرا جان والے ہو تے ٹینشن لے جان والے ہو میرے پیغمبر دے صحابہ کی عظیم گروہ نے انہاں دیاں اکھاں چ مار کے سیخا اکھاں کٹ دیتیاں گئیاں مگر سم استقامو وہ ڈٹ گئے عقیدہ توحید تے جسم دے 2 ٹکڑے کر دیتے گئے مگر ڈٹ گئے عقیدہ توحید تے انگاریاں تے لٹا دیتا گیا مگر ڈٹ گئے عقیدہ توحید تے جسم دے ایک ایک جز نو کٹ کٹ کے اے کان کٹ کے اکھاں کٹ کے تے اونٹ کٹ کے ہار بنا کے گلیاں چ پا لے گئے مگر ڈٹ گئے عقیدہ توحید تے میرے پیغمبر دے صحابہ بچے ذبح کرا کے بھی توحید تے ڈٹے ماپے مروا کے بھی توحید تے ڈٹے جائیداداں گوا کے بھی توحید تے ڈٹے حضرات میرے نبی دے صحابہ انج ڈٹی عقیدہ توحید تے انج استقامت اختیار کی تھی کولیاں تے لیٹ کے بھی احد دا نعرہ مار دے رہے نے تے سولیاں تے چڑھ کے بھی احد دا نعرہ مار دے رہے نے
استقامت اختیار کیتی صحابہ نے اے او لوگ نے جنہاں دے بارے اللہ فرماندے نے تتنزل علیہم الملائکۃ ولا تخافوا ولا تحزنوا صحابہ کول فرشتے آندے فرشتے اتر دے بشارتاں لے کے محبتاں لے کے آندے پیار دے بول لے کے آندے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین واسطے توجہ کریا جے غور کریا جے کون صحابہ رب تے او راضی تے رب اونا تے راضی رب تے او راضی تے رب اونا تے راضی رب تے او راضی تے رب اونا تے راضی باقی سب کچھ دھوکہ بازی باقی سب کچھ دھوکہ بازی میں قرآن کھول کھول کے وکھاواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا کوئی جلدا ہے تا جلے میں جلاواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا کل وی او ہن رلے اج وی نہیں رلے کل وی او ہن رلے اج وی نہیں رلے دل نہ منی جیدا او نال میرے چلے دل نہ منی جیدا او نال میرے چلے اوے رل ستے سونے یاراں نوں وکھاواں گا رل ستے سونے یاراں نوں وکھاواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا میں صحابہ تو جوانی وار جاواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا اللہ اکبر حضرات محترم آکھیا ساڈا رب اللہ ہے پھر میں شبڑیاں آئیوں تے مگر او ڈولے نہیں ایمان دا سودا نہیں کیتا ڈٹ کے عقیدہ توحید تے اللہ دے فرشتے ایسے تے لوگاں تے اتر دینے بشارتاں لے کے آندے نے مبارکاں لے کے آندے نے آؤ ذرا کھدر والا دے باسیو 202 دے رہن والے گردوں نواہ تو آن والے میرے مسلمان بھائیو سائیوال تو آن والا ہے توڑا ویر اے پردیسی ویر توڑے واسطے بڑے قیمتی محبت دے پھول لے کے آیا ہے میں عرض کرنا چاہنا فرشتوں کا صحابہ سے پیار ہن ذرا پیار ویکھے آجے آج میں توڑے سامنے فرشتیاں دا صحابہ نال پیار بھی دسنا ہے فرشتہ دا لے بیعت نال پیار بھی دسنا ہے تسی توجہ کرنی ہے پہلی حدیث مبارکہ تے غور کرو صحابہ نال فرشتیاں دا پیار غالباً صحیح مسلم دی روایت سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم این کار دے اندر تشریف فرمانے تے میرے پیغمبر جی میں بندہ کار دے اندر ہے میں بے تکلفی دی حالت دے اندر لیٹ جاندہ ہے اللہ دے نبی لیٹے ہوئے نے تے آپ دیاں پنڈلیاں تو کپڑا درہ ہٹیا ہویا ہے تے میرے پیغمبر لیٹے ہوئے آرام کر رہے دروازے تے دستک ہو گئی کون آیا دروازے تے سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے آقا فرماتے نے عائشہ پیاری ہے میری ابو بکر نو اجازت نہیں ہونا اپنے ابو نو اندر بلاؤ حضرت ابو بکر صدیق آگے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کڑا کے بیٹھے میرے نبی نے میں گفتگو ہوئے پھر دروازے تے دستک ہوئی کون آیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے فرمایا عائشہ پیاری ہے میرے عمر نو اجازت دیتی جائے حضرت عمر بھی آگئے میرے نبی کو بیٹھ گئے اللہ دے نبی نال محبت دے بولن لگ گئے دروازے تے دستک کوئی کون آیا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آئے آقا جی جنابی عثمان آئے نے اللہ دے نبی اٹھے میرے نبی سیدھے ہو کے بیٹھے نبی پاک نے اپنیاں پنڈلیاں والا کپڑا درست فرمایا اللہ اکبر میرے نبی بالکل ٹھیک ہو کے بیٹھ
بیٹھ گئے ہوئے برادریاں والو اللہ اکبر رشتہ داریاں والو ایتھے ایک گل اسلام دی کرنا چاہنا میرے نبی دا دماد آیا دورہ دماد نبی پاک دے گھر دے اندر تے اللہ دے نبی اپنے دماد دا حیا اس قدر زیادہ کر دے اپنے دماد نو پروٹوکول اس قدر زیادہ دین دے اپنے دماد دی عزت اس قدر زیادہ کر دے میرے او بزرگو تسی جگیردار ہو پھر بھی سن لو تسی نمبردار ہو پھر بھی سن لو تسی چودھری ہو پھر بھی سن لو اللہ تنو اور عزت شانہ دے وے دماد گھر آجے انہوں عزت نل بلایا کر دماد گھر آجے انہیں احترام کریا کر اللہ اکبر چاہنا تیری تھی سکھی وسے اپنے دماد نو عزت دیا کر عجیب ساڈا مال میری ماں ایک گل چنگی نہیں کہ دماد گڈی تے آئے تے پروٹوکول ہو رومن یہ دماد موٹر سیکل تے آئے تے پروٹوکول ہو رومن اللہ اکبر جے چار پیسے دماد کول چنگے ہومن اللہ اکبر کوٹھی گڈی ہوئے تے پھر اندے واسطے کھانے آن دی اور روٹین ہوئے جے دماد صاحب مارے کر دی ہومن پھر اندے واسطے کھانے آن دی روٹین ہو روے ایک گل چنگی نہیں دماد دماد ہی ہوندہ ہے عزت دی جگہ تے ہوندہ ہے ادب کرنا میرے نبی دسے آئے اللہ اکبر عثمانی صاحب بیان کرنے سنا فیضا اللہ میرے پیغمبر بیٹی نو کی سمجھایا کر دے بیٹی میرے علی نو پریشان نہ کری علی کو ڈیمانڈا نہ کری میرے علی نو تنگ نہ کری اپنے شوہر دا شکر گزار بن کے رہنا ہے میری بیٹی اللہ اکبر سیدہ فاطمہ ناراض ہویاں اللہ دے نبی نو پتہ لگیا فرمایا علی کتے گیا ہے ابو جی ناراض ہو کے چلے گئے جناب علی میرے نال بار کروں چلے گئے تے میرے نبی حضرت علی دے پیچھے چلے گئے حضرت علی مسجد نبوی دے اندر انج کچے سیم تے لیٹے ہوئے سن تے میرے نبی نے ویکھیا کمر تے مٹی لگی ہوئی ہے تے حضرت زمین تے لیٹے ہوئے آقا فرماتے نے کم یا ابو تراب اے مٹی دے باپ مٹی تے لیٹن اڑے درہ کھڑا ہونا اللہ اکبر میرے نبی نے اٹھایا گال نہ لایا پیار کیتا دماد نو خود کارت کہہ کے گئے بیٹی نو بٹھا کے سمجھایا دماد نو بٹھا کے سمجھایا اے انداز ہوندہ جے جنہ بیٹیاں وسانیاں ہومن جنہ نے تربیتاں کرنیاں ہومن اسی گال پہ جانیاں تینوں تیئے کوئی ایک گال کرے تو 100 گل سلانی ہے تینوں کوئی ایک واری اچھا بولے تو 1000 واری اچھا بولنا ہے انج تیاں نہیں وستیاں اللہ اکبر ویخ میرے نبی دا دماد آیا اللہ دے نبی سیدھے ہو کے بیٹھے میرے نبی نے اپنیاں پنڈلیاں والا کپڑا بھی درست فرمایا یار کارنو چلے گئے امی عائشہ فرما دیا نے آقا جی میں عجیب مندر ویکھے ہے میرے بابا حضرت ابو بکر آئے تسی اونجی لیٹے رہے حضرت عمر فاروق آئے تسی اونجی لیٹے رہے جناب عثمان آئے تے تسی سیدھے ہو کے بیٹھے تسی اپنیاں پنڈلیاں دا کپڑا بھی ٹھیک کیتا سونےوں گل کیے ہائے میں قربان جاما فرشتوں کا صحابہ سے پیار آقا فرماندے نے عائشہ مینوں عثمان تو حیائی بڑھان دائے مینوں عثمان تو شرمائی بڑیاں دیاں سونےاں محبوبہ وجہ کے فرمایا عائشہ اس انسان دا میں محمد حیا کیوں نہ کرا جدا حیا آسمان دے فرشتے بھی کر دینے جدا حیا آسمان دے نوری بھی کر دینے میں کیوں نہ ہوندہ حیا کرا کی پتہ لگیا عثمان میرے نبی دا عظیم صحابی ہے جدا حیا آسمان دے فرشتے بھی کر دے رضی اللہ تعالیٰ اللہ اکبر حیا دار بندہ ہوئے تے فرشتے بھی بندے دا حیا کر دے جے تسی بھی حیا دار بن جاؤ اللہ تو آڈا حیا کرنگے اللہ دے فرشتے تو آڈا حیا کرنگے اللہ اکبر اور ایتھے کو ہور گال بھی کرا کوئی بندہ ذہن جو غلط فہمی نہ لے کے جائے یہ ذمہ دار سٹیج ہے ایتھے ذمہ دار جناب غلط فہمیاں دادا اللہ کر کے جانے غلط فہمیاں لے کے نہیں جانیاں بابے ذہن جو سوچ نہیں دینے لو جی یہ حدیث تو تے پھر انج معلوم ہوندہ ہے کہ حضرت عثمان دا فرشتے حیا کر دینے کی مطلب حضرت ابو بکر دا فرشتے حیا نہیں کر دے حضرت عمر دا فرشتے حیا نہیں کر دے نہیں ویر جی ایک گل نہیں فرشتے
سارے صحابہ دا حیا کردے نے سارے صحابہ دی قدر کردے نے مگر اللہ دا ایک قانون ہے اللہ بندیاں نو وکھریاں وکھریاں خوبیاں عطا کردے نے مثال دے طور تے اللہ نے مینوں کچھ ایسیاں خوبیاں نال نوازیا ہے جڑیاں اللہ تانوں نہیں عطا کیتیاں تے اللہ تعالی نے تانوں کچھ ایسیاں خوبیاں دتیاں جڑیاں اللہ نے مینوں نہیں دتیاں اے اللہ دا قانون ہے اللہ وکھرے وکھرے مرتبے مقام دیندا ہے گل حضرت ابو بکر صدیق دی آوے تے گل تے پھر صداقت دی چھڑ پیندی ہے یہ گل فاروق اعظم دی آوے تے گل تے پھر جناب دلیری تے جناب عدالت دی چھڑ پیندی ہے یہ گل حضرت عثمان غنی دی آ جائے گل سخاوت تے حیا دی آئے گی یہ گل حیدر کرار شیر خدا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہم دی آئے حضرات محترم تے گل پھر شجاعت دی آئے گی گل پھر جہاد دی آئے گی گل پھر بہادری دی آئے گی اے وکھرے وکھرے اوصاف اللہ عطا کیتے نے بلکہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود بھی حدیث مبارکہ دے اندر صحابہ دیاں وکھریاں وکھریاں خوبیاں بیان کیتیاں آقا فرماندے نے لوگو میری امت دے اندر میری امت دے سب تو زیادہ رحم کرنے والی شخصیت اللہ اکبر سب تو زیادہ شفقت کرنے والا انسان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور اللہ دے دین سب تو زیادہ اللہ دے دین دے معاملے توحید دے معاملے اندر سخت طبیعت اور زیادہ غیرت رکھن والا میرا فاروق اعظم ہے اور میری امت دا سب تو بڑا حیادار انسان عثمان غنی ہے اور میری امت دا سب تو اچھا جج سب تو اچھے فیصلے کرنے والا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نے آپ وکھریاں وکھریاں خوبیاں بیان کیتیاں نے نالے جان دیو میرا عثمان کتنا حیادار انسان سی کتنا شرما والا حیا والا انسان اللہ اکبر حضرت عثمان نے دور جہالت اندر بھی میرے مسلمان بھائیو کدی زنا نہیں سی کیتا کدی بدکاری نہیں سی کیتی کدی شراب نوشی نہیں سی کیتی ایڈا شرما والا نوجوان ایڈا حیا والا نوجوان بعد روایات چاہتا ہے حضرت عثمان غنی جدوں غسل خانے جاندے غسل کرنے واسطے اپنا پورا لباس اوتھے بھی نہیں سی اتار دے اپنا تہ بند اوتھے بھی نہیں سی اتار دے صحابہ کہندے نے امیر المومنین جی ایتھے جا کے لباس اتارن دی ممانت کوئی نہیں نہان لگا بندہ لباس اتار سکدا ہے اچھی طرح نہان واسطے تسی اوتھے بھی نہیں تہ بند اتار دے تے میرے عثمان فرماندے نے لوگو پتہ مینوں ہی ہے پر مینوں حیا ہی بڑی آندی ہے مینوں شرم ہی بڑی آندی ہے اور کوئی نہ ویکھے میرا رب ہر جگہ ویندا پیا ہے تے مینوں شرم آندی ہے کہ میں سارا لباس اتار کے کھڑا واہ عثمان تیرے حیا نو سلام ہے واہ عثمان تیریاں شرماں نو سلام ہے ایڈا حیادار انسان میرے عثمان فرماندے نے لوگو مینوں اللہ دی قسم ہے جس دن میں نبی پاک دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے اس دن تو بعد میں اپنا سجاد کدی اپنی شرمگاہ نو نہیں لایا کدی اپنی شرمگاہ دے ول نہیں لے کے گیا اللہ اکبر اتنا حیادار جوان ہے کیوں نہ اللہ دے فرشتے بھی حیا کرن تسی بھی حیا والے بن جاؤ اوے چوکاں وچ لوکاں دیاں بیٹیاں دے انتظار وچ کھلون والے جوانا اللہ اکبر حیادار بن اللہ دے فرشتے تیرا حیا کرن گے حضرت عثمان دی عظمت نو سلام فرشتے محبت کر دینے فرشتے حیا کر دینے اگر تسی تھوڑی جی توجہ کرو نا میں تواڈے سینے ٹھارا کرتے ہیں حیا نوری عثمان غنی تیرا کرتے ہیں حیا نوری عثمان غنی تیرا آقا نے بتلائی اس شان کے کیا کہنے آقا نے بتلائی اس شان کے کیا کہنے اس شان کے کیا کہنے سرکار کے دیوانے عثمان کے کیا کہنے پاکیزہ مکرم اس انسان کے کیا کہنے پر دست نبی خاتم ایک شجر کے سائے میں
حاتم ایک شجر کے سائے میں عثمان کے لیے بیعت رضوان کے کیا کہنے، عثمان کے لیے بیعت رضوان کے کیا کہنے، سرکار کے دیوان۔ جملہ سننے والا جے، قرآن ہے عثمان کا، عثمان ہے قرآن کا، قرآن ہے عثمان کا، عثمان ہے قرآن کا، قرآن کے کیا کہنے، عثمان کے کیا کہنے۔ اچھا تسی ماشاءاللہ مینوں لگتا ہے مولانا بشیر صاحب کو دم کرانی آئے ہو سارے آج توجہ، میں اتنا زور لایا تو تسی مجال ہے کہ سبحان اللہ بھی آکھی ہوئے، اچھی کہو خواہ سبحان اللہ، حالانکہ تو انہوں چنگی پلی امدی بھی ہے پھر تسی ڈنڈی مار رہے۔ میں آکھا بھی شاید بندے امدی نہ ہوئے کسی دیر میں، سبحان اللہ کہی دی یار، اللہ اجر دے گا انشاءاللہ۔ ویکھو نا آپ بیٹھے ہیں مجلس اندر، سبحان اللہ دا معنی پتہ کی بھلا کی ہے، اللہ تو پاک ہے، اللہ تو پاک۔ آپ ان بیٹھے ہیں مجلس وچ گلاں گلاں تے بندے کئی جے قرآن پڑھیا، شعر پڑھیا، کوئی اچھی بات ہوئی، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، بندہ کہی جاندہ سبحان اللہ، اللہ تو پاک ہے، اللہ تو پاک ہے، اللہ۔ آپ 100 واری کہیے، 1000 واری کہیے، لکھ واری کہیے، جے ایک واری اللہ کہہ دیتا نا عجاب بندے آجے تم مینوں پاک کرنا ہے تے تمہیں گناہاں تو پاک ہے تے اپنا کام بن جانا ہے انشاءاللہ، تے کو مول لگنا ہے، اچھی کہو سبحان اللہ۔ کوئی تو آڈا خرچہ ہویا ہوگا، کوئی نہ ہویا، تے جے پرچہ ہویا تے میں چھڑا لنگا، نہیں تا پرویز بھی ایتھے ہی ہے، ماسر لیاقہ صاحب بھی ایتھے نے تانوں چھڑا لنگے انشاءاللہ۔ ہون میں جدو پڑھنا ہے نا شعر تسی سبحان اللہ بھی کہنے، سرکار کے دیوانے عثمان کے کیا کہنے، سرکار کے دیوانے عثمان کے کیا کہنے، پاکیزہ مکرم اس انسان کے کیا کہنے، پاکیزہ مکرم کرتے ہیں خیا نوری عثمان غنی تیرا، آقا نے ہے بتلائی اس شان کے کیا کہنے، سرکار کے دیوانے۔ اللہ اکبر، فرشتوں کا صحابہ سے پیار، فرشتے صحابہ نے محبت کر دینے، پیار کر دینے۔ دوسری حدیث مبارکہ تے غور کرے آجے، پہلی حدیث صحابی رسول دے متعلق ہے، دوسری حدیث آقا دے اہل بیت دے متعلق، نبی پاک دے گرانے دے متعلق۔ تے نبی پاک دا گرانہ پتہ ہے کیڑا ہے، حضور دے اہل بیت پتہ جے کون کون نے، اہل بیت دی شان تے تسی سن دیو علماء کوڑو، اہل بیت دی پہچان بھی دینے چ رکھو۔ اہل بیت اندر سب تو پہلے حضور دیاں بیویاں نے، او دے بعد آپ دی اولاد ہے، او دے بعد آپ دے خاندان دے او لوگ جڑے آپ تے ایمان لے کے آئے، آل عباس، آل امیر حمزہ، آل عقیل، آل جعفر تیار، آل علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہم، یہ سارے اہل بیت نے۔ اور نبی پاک دی بیوی دی تنوں گل سناوا، اہل بیت دی گل سناوا، حدیث پاک کے چاند ہے، میری تیری امی جان سیدہ طیبہ طاہرہ زاکیہ محدثہ عالمہ فاضلہ حافظہ قاریہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، امی جان فرمان دی نے میں کار دے کام کر رہی ہاں تے نبی پاک سینچ بیٹھے ہوئے نے، تے اللہ دے نبی فرماتے نے اے میری عائشہ اے میری حمیرہ، جی اللہ دے نبی جی حکم ہوئے، اللہ دے نبی آڈر ہوئے، تے آقا فرماتے نے عائشہ پیاریے اے میرے کل جبرائیل آیا، جبرائیل تے جبرائیل عائشہ تنوں سلام عرض پیا کر دے،
جبرائیل تینوں سلام کہندا پیا ہے جبرائیل کہندا آقا جی سیدہ عائشہ نو میرا بھی سلام کہہ چھڈو واہ میاں عائشہ تیری عظمت نو سلام ہے نوریاں دا سردار تینوں سلام کہنا دا ہے فرشتیاں دا نواب تینوں سلام کہندا پیا ہے اللہ اکبر لہذا کواں کا دعوت دیاں گا لوگو ادب کرو انہاں ماواں دا حیا کرو انہاں ماواں دا اوئے میری ماں عائشہ صدیقہ دا شان ایڈا اچھا ہے کہ فرشتیاں دا سردار بھی سلام کہندا پیا جے ادب کریا کر نبی پاک دیاں بیویاں دا حیا کریا کر اللہ رب العالمین فرماتے ہیں النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم فرمایا لوگو تواڈے وچوں جڑے مومن بندے نے او مومن پتہ ہے کون نے اللہ جی کون نے فرمایا جڑے لوگ اپنی جان تو زیادہ اللہ دے رسول دی جان نو ترجیح دیندے نے یعنی نبی پاک دی بات نو اگے جان دے نے جان نالوں زیادہ پیار کر دے نے تے نبی دیاں بیویاں مومناں دیاں ماواں نے مومن ہو نے جنہاں دیاں ماواں نبی پاک دیاں بیویاں نے یعنی جڑے انہاں نو ماواں جان دے ادب کر دے احترام کر دے نے لہذا ویر جی اگر تسی مومن دی پہچان کرنی ہووے نا تے جڑا بندہ انہاں ماواں دا ادب کرے جڑا حضور دیاں بیویاں دا حیا کرے مان لو بھی یہ بندہ مومن ہے مومن تے جڑا انہاں ماواں دے بارے جرا کرے جڑا انہاں ماواں تے بہتان بازی کرے جڑا انہاں ماواں تے انظام لائے انہاں دے امام تے شک کرے پھر پاک کر لو پھر اے یقین بنا لو اور جو مرضی ہووے اے بندہ مومن نہیں ہو سکدا کیونکہ قرآن کہندا پیا اے مومن ہووے جڑا نبی دیاں بیویاں نو ماواں کہندا اے ادب تے حیا کردا اے اللہ اکبر او آیا نے ایک بندہ آیا جناب پیغام نبی پاک علیہ السلام دی دوجہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کول ماں جی نو کسی نے آکھیا کہ فلاں جڑا بندہ ہے نا او کہندا میں عائشہ پاک نو ماں نہیں مندا سیدہ عائشہ نو میں امی نہیں مندا تے ماں جی فرماندیاں نے او صحیح کہندا ہے میں اون دی ماں نہیں میں مومناں دی ماں میں مومناں دی ماں اللہ اکبر ذات محترم امی عائشہ نوریاں دے سردار نے سلام پیش کیتا ہے سلام پیش کیتا ہے تے ایمان تمہیں صدقے جاواں ماں جی دا ایمان میری ماں بہنوں آؤ سنو سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ دی سیرت تے غور کرو ایمان کیسا ہے نبی پاک فرماتے نے عائشہ جبرائیل تینوں سلام کہندا پیا ہے تے ماں جی نے نہیں آکھیا اللہ دے نبی میں تا کناں نال سنیا ہی کوئی نہیں میں تے جبرائیل نو اکھاں نال ویکھیا ہی کوئی نہیں میں کیویں مننا تسی کہی جاندے ہو کہ جبرائیل سلام کہندا پیا تے میں کیویں من لواں مینوں یا تے جبرائیل وکھا چھڈو یا اون دی آواز مینوں سنا چھڈو نہیں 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 سنیا ماں جی فرماندیاں نے سونیو جو تسی ویکھدے ہو او میں نہیں ویکھدی پئی جو تسی سندے پئے ہو او میں نہیں سندی پئی وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ ایمان وینج دو وینج دا ایمان بڑھا اللہ دے نبی نے کہہ دیتا تے ماں جی نے من لیا ایمان کی آئی انو جاندے مصور کھینچ وہ نقشہ کہ جس میں ایسی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وآلہ وسلم ایمان انو کیا جاندہ ہے ایک آدھا ایمان ہے اللہ دے نبی دی حدیث ہو روے ساڑھا عمل ہو روے اللہ دے نبی دا حکم ہو روے ساڑھا طریقہ ہو روے نہیں جی حدیث دا پتہ ہے برادری نہیں رہن دین دی سجن نہیں رہن دین دے انو ایمان نہیں کہیں دے ایمان کہیں دے نے سمعنا وعطانا سن لئی نبی پاک دی حدیث پھر من لیا انو پھر چونکہ چنانچہ اگر تے مگر یوں فلاں اینج نہیں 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 اللہ اکبر ایمان حضور دا فرمان سامنے آ گیا تے من لیا اللہ دے نبی دا جو حکم ہے میں انو تسلیم کرنا ماں عائشہ صدیقہ دا ایمان اللہ اکبر حدیث صحیح بخاری دی تو انو سنا ماں رشتوں کا صحابہ سے پیار آقا فرماتے نے عائشہ میری تیری شادی تو پہلا کئی مرتبہ جبرائیل میرے کول ایک ریشمی رومال دی اندر لپیٹ کے ایک تصویر لے کے آیا تے مینوں جبرائیل کہندا سونیو اے جڑی خاتون دی تصویر ہے اللہ تعالی نے نو دنیا تے بھی تواڈی بیوی بنایا ہے تے جنت وچ بھی تواڈی بیوی بنایا ہے
جنت وچ وی تہاڈی زوجہ آقا فرماتے نے عائشہ جدوں ریشمی رومال کھولیا گیا تے مینوں وچ تیری تصویر وکھائی گئی تے میں حیران بھی ہویا تے میں آکھیا جے میرے اللہ دا فیصلہ ہے پھر انج ہو کے رہے گا اللہ تعالی انج کر کے وکھان گے اللہ اکبر فرشتوں کا صحابہ سے پیار ماں جی امی عائشہ دی تصویر میرے نبی نو فرشتہ لے آ کے وکھاندا ہے تے یاد رکھو فرشتہ اللہ دے حکم دے خلاف کوئی کام نہیں کردا رب دے آرڈر دے مطابق چلدا ہے ماں عائشہ دا انتخاب میرے نبی واسطے خود اللہ نے کیتا ہے اللہ کلام دے نے فرشتے نو جہاں میرے نبی نو عائشہ دی تصویر وکھا کے لیا اللہ اکبر توجہ کرے آجے اچھا یہ تو مسئلہ بھی ذہن وچ رکھ لو مسئلہ بھی ذہن وچ رکھ لو اسی بڑے بعض دفعہ ضدی ہو جانے بہت ہی ضدی ہو جانے بیٹی بیٹے دا رشتہ دا معاملہ ہوئے نا تے شریعت نے اجازت دیتی ہے بھی لڑکے نو ایک نظر دیکھن دی اجازت ہے لڑکا اپنی بیوی نو دیکھ لے لڑکی اپنے خامند نو دیکھ سکتی ہے جدے نال نکاح طے ہو رہا ہے رشتہ طے ہو رہا ہے اسی جڑے کام صحیح نے نا جی انہاں چ اسی ضدی ہو جانے تے دیندار بن جانے تے جڑے کام پٹھے نے اوتھے حاجی صاحب بھی کہہ رہے ہوندے پھر منڈے مجبور کر لیندے اے کام جائز ہے اے تسی کرن نہیں دیندے منڈے دی منگنی رکھ لئیے تے او بھی توں کتھے میں گھر بیٹھا تے کی ہویا اج میری منگنی منڈا اوتھے بیٹھا ہے تے 50 بندے منگنی کرن گئے ہوئے جدی منگنی ہے انہیں ویکھیا ہی نہیں بیوی نو بھی میری بیوی کس طرح دی سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ نبی پاک میں پتہ لگیا فرمایا مغیرہ نکاح نہیں کیتا شادی اللہ دے نبی رشتہ طے ہو گیا ہے کنساریہ عورت دے نال تے فرمایا اپنی بیوی نو ویکھیا ہی اللہ دے نبی نہیں ویکھیا فرمایا تو ویکھ لے تیرا حق ہے حضرت مغیرہ بن شعبہ کہندے نے پھر مینوں اونی دیر چین نہیں آیا جنی دیر تک میں اپنی بیوی نو ویکھیا نہیں کیونکہ اللہ دے نبی دا حکم آ گیا ایتھے اسی ضدی ایتھے سانو غیرتاں یاد آندیاں تے ادوں نہیں یاد آندی جدوں ویڈیو والے نوں 10,000 دے کے لیاونے اے بنا فلم میرے منڈے دا ویاہ ہے ساڈی کڑی دا ویاہ ہے او ساڈی دھی نوں کہہ رہا ہوندا سجے ویکھو میں تہاڈی تصویر بناواں اٹھ کے کھڑے ہوو نا جی تھوڑا چل کے وکھاؤ تہاڈی غیرتاں کتھے گئیاں ادوں جدوں دین دا معاملہ آ گیا بھی لڑکے نوں لڑکی دکھاؤ لڑکی نوں لڑکے دی تصویر دکھاؤ یا انہوں دکھاؤ اوتھے غیرت آ گئی نہیں اسی نہیں انج دا کدی کام کیتا اسی زیادتی کرنے آئے اولاد دا حق کے ساڑھے تے اس حق نو ادا کریا کرو اللہ تعالیٰ فرشتے نو گلا رہے نے میرے نبی نو جا کے عائشہ دی تصویر وکھا گیا رضی اللہ تعالیٰ تقریراں سنیا کرو مسئلے بھی سمجھیا کرو عمل والے پاسے بھی آیا کرو یاد رکھو جی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا کہ ولی دے بغیر کسی لڑکی دا نکاح نہیں ہو سکتا او دے سربراہ دی اجازت دے بغیر تے اللہ دے نبی نے یہ بھی فرمایا لڑکی یا لڑکے دی رضا مندی دے بخلاف بھی انہاں دا نکاح نہیں ہو سکتا جے لڑکی راضی نہیں لڑکا راضی نہیں تے نکاح نہیں جی ہونا اسی برادریاں دی بھیڑ چڑھا دینے ہاں پگاں دی بھیڑ چڑھا ساڈی ناک نہیں رہندی بس میں کر دیتا فیصلہ پھر بعد ذلیل ہوندے نے بھی میں اور چنگا سی مان نہیں لیندا ہن مر گئی ہن بھج گئی تے پہلے شریعت نو دین نو فالو کرنا سی دین نے بڑیاں آسانیاں رکھیاں جان بوجھ کے اسی تنگیاں پیدا کر دیتے ہیں اور تیاں نو بھی چاہیے کہ حیا کرن جنہاں نے پالیا پوساؤ میری بہن گل سن لے اس باپ تو ود کے تینوں وفادار کوئی نہیں لبنا والدین تو ود کے تیری عزت دا تیرے حقوق دا محافظ تینوں کوئی نہیں لبنا ایویں کسے مشتنڈے دے پیچھے لگ کے ماں باپ دی عزت نہ روڑی اے بڑے گندے لوگ نہیں اپنی حرص و حوث پوری کر کے تینوں راوی دریا دی زینت بنا چڑھن گے ماں باپ دی عزت نہ روڑ کے چلی جائیں تے ماں باپ تسی بھی اپنی اولاد دی خواہشات دا احترام کریا دین نو سمجھو اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نال فرشتیاں دی محبت آپ دے گھرانے نال فرشتیاں دا پیار فرشتہ تصویر لیا کے وکھاندا پیا ماں جی دی اگلی گل سنو میرے پیغمبر دیاں 11 یا 13 بیویاں نے اللہ اکبر اے ساریاں عظمت والیاں ساریاں شان والیاں ساریاں مقام و مرتبے والیاں پر وکھرے وکھرے اللہ نے مقام دیتے امی عائشہ رضی اللہ تعالی عنہا دی
اللہ اکبر ساریاں بیویاں تو ایک وکھری شان تانوں دساں وکھرا مقام دساں حضور دیاں بیویاں ساریاں ہی آتا نے اللہ فرماندے نے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا واقمنا الصلاة وآتینا الزکاة وآتينا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا میرے نبی دیاں بیویاں دا ذکر اللہ فرماتے ہیں میرے پیغمبر دی بیویو تسی عام عورتاں دی طرح نہیں تہاڈا شان بڑا اونچا تہاڈا مقام بڑا اعلیٰ حضور دیاں ساریاں بیویاں فرمایا عائشہ صدیقہ دی ایک ایسی شان جڑی باقی بیویاں دے حصے چ نہیں آئی وہ پتہ ہے کیے آؤ ویکھو فرشتوں کا صحابہ سے پیار حضرات محترم حضور دیاں 11 بیویاں وچوں میرے نبی دی بیوی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا او مقدس بیوی ہے اللہ اکبر جدے جناب بستر تے بھی فرشتہ قرآن لے کے آندا سی جدے بستر تے بھی وحی دا نزول ہوندا فرشتوں کا صحابہ سے پیار ماں جی اپنے بستر تے موجود نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر اللہ اکبر تے فرشتہ قرآن دی وحی لے کے آ رہا اللہ دے پیغام لے کے آ رہا ہے اے مقام ملیا امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو میں عرض کر رہے ہیں فرشتوں کا صحابہ سے پیار ویر جی انہاں دے مقام بڑے اعلیٰ نے انہاں تے جرا نہ کریا کر انہاں دے ایمان تے شک نہ کریا کر کئی بندیاں دی عادت ایویں جناب نبی پاک دیاں بیویاں سلیکشن کران لگ جان گے اوندا شان زیادہ ایندا شان تھوڑا حضور دیاں بیٹیاں سلیکشن کران لگ جان گے ایندا شان زیادہ ایندا شان تھوڑا یا بیٹیاں تے بیویاں سلیکشن نا ویر اے سارا پاکاں دا گھرانہ ہے ادب والیاں دا گھرانہ حیا والیاں دا گھرانہ طہارت والیاں دا گھرانہ اے سارے عزتاں والے شاناں والے انہاں دے اندر جناب اللہ اکبر ونڈا نہ پایا کر بس محبت ہی کریا کر تعریفاں ہی کریا کر اللہ اکبر اے سارے شان والے نے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بھی عظمت والیاں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا بھی عظمت والیاں اللہ اکبر توجہ کریا جی ایک بندہ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے کوڑا کہندا امام صاحب دسو امی عائشہ دا شان بہت ہے کہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دا شان بہت ہے تے اللہ نے مولا نو بڑی بصیرت دیتی سی نا وقت دے امام سن تے فرمان لگے میں کون ہونا ماواں تیاں دے چ ونڈاں پان والا مینوں کیڑی لوڑ ہے بھی ماواں تیاں دے شان ودھان گھٹان دی او پاکاں دا گھرانہ سارے ہی عظمت والے پر گل سن لے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ بھی آلہ امی عائشہ بھی آلہ کل قیامت دا دن ہوئے گا جنتی جنت جان گے سیدہ فاطمہ میرے علی نال جائے گی تے امی عائشہ سونے نبی نال جائے گی اللہ کو اکبر لہذا پیار کرنے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے گلدستہ نبی دے گھر دائے اس گل تو منکر سڑ دائے اے گلدستہ نبی دے گھر دائے اس گل تو منکر سڑ دائے جی اس گل تو منکر سڑ دائے پہلے کلمہ صدیق نے پڑھے آئے پھر لاڑ محبوب دا پھڑے آئے تابدار حضور انور دائے اس گل تو بھی منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دائے بڑی پیاری گل ہن پتر جو زہرا دے ہیں درد نشانی امی عائشہ لوگو حسنین دی نانی
امی امی عائشہ لوگو حسنین دی نانی ہے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو بھی اتنا ہے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو بھی اتنا اے رولا سارا زردائے اس گل تو منکر سڑدائے جی اس گل تو منکر سڑدائے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے گلدستہ نبی دے گھر دائے اس گل تو منکر سڑدائے اس گل تو منکر سڑدائے اس گل تو عقیدے دی گل دساں عقیدے دی گل اللہ اکبر آشان سناواں میں آقا دیاں دھیاں دا تینو شان سناواں میں آقا دیاں دھیاں دا زینب زہرا کلثوم سونی پاک رقیہ دا زینب زہرا کلثوم سونی پاک رقیہ دا اے دھیاں گن رسول دیاں نال بہنا گن بطول دیاں اے دھیاں ہن رسول دیاں نال بہنا گن بطول دیاں گلشن اے نبی سرور دائے اس گل تو ہی منکر سڑدائے اس گل تو منکر سڑدائے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑدائے گلدستہ نبی دے گھر دائے اس گل تو منکر سڑدائے مومن دا سینہ ٹھر دائے اس گل تو ہی منکر سڑدائے اس گل تو منکر سڑدائے تتنزل علیہم الملائکۃ اللہ تخافو فرشتوں کا صاحب اہل بیت سے پیار اللہ اکبر ایک حدیث صحابی رسول دے متعلق ایک حدیث ام المومنین دے متعلق ایک حدیث پھر صحابی رسول دے متعلق غالباً صحیح بخاری دی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اینج کر کے نماز پڑھا رہے ہیں نماز اللہ دے نبی نماز پڑھان دے پہنے صحابہ پیچھے نماز پڑھ دے پہنے اللہ دے نبی رکوع دے اندر گئے سار میرے نبی نے اٹھایا حضور رکوع تو اٹھے نہ سیدھے کھڑے ہوئے اللہ اکبر آقا فرماندے نے سمی اللہ لمن حمیدہ میرے پیغمبر دے یار پیچھے نماز پڑھے ایک صحابی رسول پیچھے وے صحیح بخاری دی حدیث نہ ہوئے تے میں مجرم صحابی رسول پیچھے کھڑا ہے تے صحابی رسول دی زبان وچوں اللہ دی تعریف تے جملے نکلے صحابی کہنے لگا ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی اللہ اکبر رکوع دے بعد جدوں بندہ سیدھا کھڑا ہوندا ہے سمیع اللہ لمن حمیدہ ربنا لک الحمد ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی اے کلمات پڑھے نبی پاک نماز تو فارغ ہوئے آقا فرماتے نے کون ہے میرے صحابہ تواڈے اندر جن نے ایک جناب اے کلمات ادا کیتے رکوع دے بعد صحابی کہنے لگا اللہ دے نبی میری زبان وچ رب دی تعریف دے جملے نکلے تے آقا فرماتے نے یار تینوں مبارک ہوئے اتنے مبارک تے بابرکت جملے زبان وچ ادا کیتے نہیں میں ویکھے آسمان تو چالیاں تو تھلے تیاں تو تے تقریباً 39 فرشتے بڑی تیزی نال اترے تے تیری زبان دے نکلن والے جملیاں نو بڑی تیزی نال لے کے اللہ وال جاندے پینے ہر فرشتے دی خواہش ہے صحابی رسول دے کلمات میں پہلے رب نو جا کے سناواں میں پہلے رب نو جا کے دساں حضرات محترم ایتھے یاد رکھو میرا رب عالم الغیب اللہ سینے دے چھپیاں راتاں نو جاندا ہے پر اللہ تعالی نے فرشتے کیوں گلائے اللہ دنیا نو دسنا چاہندے نے میرے نبی دے یار مینوں اینے پیارے نے میری تعریف دے جملے بول دیون میں آسمان تو فرشتیاں دیاں درجناں نازل کر دینا فرشتے آ جاندے نے تتنزل علیہم
الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا، فرشتوں کا صحابہ سے پیار، فرشتے آندے نے تے میں ڈنکے دی جوڑ تے کہاں گا پیار صحابی رسول نال، ساڈی محبت صحابی رسول نال۔ اللہ اکبر، تسی جننے بھی رہے ہو، میں ایتھے جناب ایک گل تواڈے سامنے کرنا چاہنا، جاؤ کسے مسجد دے اندر جاؤ، پوری دنیا دا چکر لاؤ، اللہ دی رحمت دے نال ساڈا صحابی رسول نال پیار انج دا، ایک مرتبہ زبان وچوں صحابی رسول نے جملے نکالے تے نبی پاک نے انہاں جملیاں دی تصدیق کیتی، ساڈا 4 سال دا بچہ بھی نماز پڑھدا جے، صحابی رسول دی اس حدیث تے عمل کردا جے۔ ساڈا پیار ویکھ لو صحابی رسول، اے امتیاز ہے ساڈا بچہ بھی اللہ دی توفیق و رحمت دے نال نماز پڑھے گا، رکوع تو سر اٹھائے گا، کہے گا ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی، اور حدیث مبارکہ تو میں جناب تانوں اس حدیث مبارکہ دے ضمن اندر کہنا چاہنا، مینوں امید ہے اللہ دے ہاں اج بھی فرشتیاں دا نزول ہوندا ہے انہاں لوگاں تے جڑے نماز وچ کلمات ادا کردے نے۔ پڑھیا کرو یہ جملے میرے نبی دے یار نے پڑھے نے، فرشتوں کا صحابہ سے پیار، سانوں کیوں نہ انہاں نال پیار ہوے، سانوں کیوں نہ صحابہ دے نال محبت ہوے۔ اللہ اکبر، توجہ کرے جے، غور کرے جے، رب دے پیارے نالے نبی دے پیارے، جنت صحابہ دیتے جنتیو سارے، جنت صحابہ دیتے جنتیو سارے۔ پڑھ کھول قرآن دے ورکیانو، قرآن گواہی دے رے آئے، پڑھ کھول قرآن دے ورکیانو، قرآن گواہی دے رے آئے۔ امی عائشہ تے بہتان لگے، رحمان صفائی دے رے آئے، جنہ دے گواہی قرآن دے سپارے، جنت صحابہ دیتے جنتیو سارے، جنت صحابہ دیتے جنتیو سارے۔ اللہ اکبر، فرشتوں کا صحابہ سے پیار، صحابی رسول دے متعلق حدیث سنی جے، آؤ اہل بیت دے متعلق حدیث سناواں۔ ساڈا تے بھئی پیار ہے، محبت ہے، میں تے کیا کرنا، صحابہ ساڈی اکھ دے تارے نے تے اہل بیت سانو جان تمہیں پیارے نے۔ اسی تو بھئی دوواں نال پیار، اسی ڈنڈی نہیں مار دے، سانو پتہ جی نے ڈنڈی ماری انہوں ڈنڈے بڑے پینے، اسی تو دوواں نال پیار کرنے، دونوں دی محبت ساڈے امام دا حصہ ہے۔ اہل بیت دی گل سناواں، حضرت امام زاہبی رحمت اللہ تعالی علیہ اپنی مشہور زمانہ کتاب سیر الاعلام النبلاء دے اندر حسن درجے دی روایت لے کے آئے۔ اللہ اکبر، ایک دن نبی پاک علیہ السلام اپنے شہزادیاں نال کھیل دے پینے، اپنے نواسیاں نال کھیل دے پینے، حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین دے نال محبت کر دے پینے۔ تسی جان دیو نا، میرے نبی نو انہاں شہزادیاں نال بڑا پیار سی، میرے نبی نو انہاں شہزادیاں نال بڑی محبت، میرے نبی نو انہاں دا تپے رہنا چنگا نہیں سی لگدا، انہاں دا پیاسا رہنا، انہاں دا بھوکا رہنا میرے نبی نو چنگا نہیں سی لگدا۔ اور پیار کیوں نہ ہوے، پیار کیوں نہ ہوے، ایک جنت دے شہزادے نے میرے نبی دے نواسے تے محبت دا عالم ہے میرے نبی دا۔ اللہ دے نبی جدوں تک انہاں نو ویندے نہیں میرے نبی نو قرار نہیں آندا، میرے نبی نو چین نہیں آندا، تے محبت پتہ ہے اتنی کیوں زیادہ ہے۔ اولاداں والے بیٹھے ہو، ویسے بھی بندیاں جناب اولاداں دی اولاد نال بندے نو بڑا پیار ہوندا ہے، تیاں دے پتر تے تیاں تے بڑے بندے نو پیارے ہوندے نے، بیٹیاں دی اولاداں نال بڑی محبت۔ تے اس انسان دے بارے ذرا غور کرنا، اس عظیم انسان دے بارے غور کر۔ اللہ اکبر، جنوں اللہ نے 3 بیٹے دیتے، تینے ہی بچپن وچ وفات پا گئے، 4 بیٹیاں دتیاں، 4 جوان ہویاں تے 3 بیٹیاں بھی زندگی وچ وفات پا گئیاں، ایک ہی تے میرے نبی دی بیٹی رہ گئی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ پھر دی اولاد نال میرے نبی نو کتنا پیار ہوئے گا، کتنی محبت ہوئے گی۔ اللہ دے نبی انہاں نو چومیاں کر دے، میرے نبی انہاں نو سونگیا کر دے، اللہ دے نبی انہاں نو کندیاں تے بٹھایا کر دے۔ حسنین کریمین نبی پاک دے کول نے تے انج کر کے کھیل رہے نے تے آقا علیہ السلام فرمان لگے، حسنین اج تہاڈا مقابلہ کیوں نہ کرائیے، اج تہاڈا
مقابلہ کرا کے ویکھنے آ نانا جی کیویں فرمایا مینوں کشتی کر کے وکھاؤ نا ذرا مینوں کول کر کے وکھاؤ اللہ اکبر اچھا نانا جی کیویں کول کرنا ہے فرمایا تسی آپ سے کشتی کرنی ہے جنہیں ڈھا لیا وہ جیت گیا اللہ اکبر مینوں پیارا لگے گا میں تحفہ دیا انعام دیا اللہ اکبر ان صحاب نبی پاک دے دوا سے اے جنتی سردار آپ سے کشتی کرن لگے اے لڑائی نہیں ہو رہی اے محبت دا کھیل کھیلیا جا رہا ہے این کر کے نبی پاک دے نوا سے اللہ اکبر کشتی کرن لگے کول کرن لگے نے اللہ اکبر کڑی جاندے تے آقا علیہ السلام بار بار کہندے نے خذ یا حسن اے میرا پتر حسن ایتھوں پکڑ لے حسین نو خذ یا حسن حسین نو ایتھوں پکڑ اینج کر کے نو ٹال ہے جویں کشتی سکھان والا استاد شاگرد اے تیرے کو لات نہیں پھڑی جاندی تون تو پھڑ لا ایتھوں پھڑ اینج کر لے نو الٹی مار دے اللہ دے نبی نا نماسیاں نال کھیل رہے فرمایا خذ یا حسن حسن ہے ایتھوں پھڑ جے جتنا ہی ایتھوں پھڑ تے ماں جی امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے نبی جی عجیب منظر پی وینیاں نواسے دوویں تواڈے پیار تو نال توانو دونوں جنتی سردار نے تے اللہ دے نبی یہ گل تے ٹھیک نہیں تسی حسن نو مشورے دیندے ہو حسین نو مشورہ نہیں پہ دیندے حسن نو کہی جاندے ہو تے حسین نو نہیں کہندے اے تے انج لگدا ہے تانوں حسن نال بہتا پیار ہے حسین رضی اللہ تعالی عنہ نال تھوڑا پیار تے آقا فرماندے نے عائشہ اے گل نہیں جو میں ویندا پیا وہاں تو نہیں ویکھدی پئی اللہ دے نبی میں نہیں کیڑی ویکھدی پئی فرمایا عائشہ تو تے ویکھدی پئی ہے کہ میں اسے حسن نو کہنا ہو یا حسن ایتھوں پھڑ لے تے میں ویکھدا پیا میرے کول جبرائیل بیٹھا ہویا ہے سامنے اللہ اکبر میں کہنا خذ یا حسن تے جبرائیل حسین نو کہندا خذ یا حسین خذ یا حسین حسین تو حسن نو ایتھوں پکڑ لے اینج جت جائیں گا اینج کان لا لویں گا خذ یا حسن یار کڈا سونا مندر ہے کڈا پیارا مندر ہے اللہ اکبر کہنا آپ تے ربا اللہ سونیا سی تیری رضا تے راضیاں پر اللہ سونیا حسرت ساڈے دل کاش سانو بھی تو اس دور وچ پیدا کیتا ہوندا اسی بھی نبی پاک دے نواسیاں نو چومیا کر دے اسی بھی نبی پاک دے نواسیاں نو کندھیاں تے بٹھایا کر دے اسی بھی نبی پاک دے نواسیاں نو سینے نال لایا کر دے اسی بھی نبی پاک دے نواسیاں دے نال رل کے جہاد کرن جایا کر دے اسی بھی نبی پاک دے نال رل کے بدر دے مقام تے جاندے اسی بھی احد دے مقام تے جانا دے نذرانے پیش کر دے اللہ سونے حسرت ساڈے دل اندر ہے اللہ ارمان ساڈے دل اندر ہے مولا کریم اللہ سونیا کاش سانو بھی سعادت دتی ہوندی اسی بھی نبی پاک دے وضو والا پانی اللہ اکبر چوک کے رخساراں تے ملدے ہوندے آپ دا لعاب دان اسی بھی استعمال کردے ہوندے آپ دے سینے نال ساڈے گنہگاراں دے سینے بھی لگدے تے ساڈے تے بھی تو راضی ہون دا اعلان کر دیندا اللہ سونے حسرتاں دل دے اندر نے ساڈے دل چمنگاں نے پر اسی تیری رضا تے راضیاں اللہ ہن انج تے نہیں ہو سکدا چل سونیا ربا انہاں تے کرم کمانا کہ سانو خواب وچ سونے نبی دا دیدار ہی کرا دے آمینہ دے لال دی زیارت ہی کرا دے نبی پاک دے نواسیاں دی زیارت ہی کرا دے اللہ حضور دے گھرانے دے جوانہ دی زیارت ہی کرا دے اللہ اکبر ویر جی حسرت تواڈے دل وچ وی ہے حسرت میرے دل وچ وی ہے اللہ اکبر اس حسرت نو میں شیراں دا جامہ پوا کے تواڈے سامنے محبت دی گل کرا ایمان تازہ ہو جائے گا محبت دی فضا قائم ہوئے گی ذرا تسی تصور آپ دی دنیا چ جانا ہے تے مندر سامنے رکھنا ہے بڑا مزہ آئے گا میں نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا مدنی دی دید ہوندی اکھیاں دید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دید ہوندی اکھیاں دی عید ہوندی کسے شام میرے اکھیاں دی عید ہوندی مسجد نبوی وچ
ਨਿਤ ਆਣਾ ਜਾਣਾ ਹੁੰਦਾ ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਦਾ ਸਾਹਮਣੇ ਨਾਨਾ ਹੁੰਦਾ। ਔਰ ਤੁਹਾਡੇ ਮੇਰੇ ਸਾਰਿਆਂ ਦਿਲਾਂ ਦੀ ਹਸਰਤ ਵੇ ਮੈਂ ਮੇਜ਼ਬਾਨ ਹੁੰਦਾ ਸੋਹਣਾ ਮਹਿਮਾਨ ਹੁੰਦਾ ਅਸੀਂ ਮੇਜ਼ਬਾਨ ਹੁੰਦੇ ਆਕਾ ਮਹਿਮਾਨ ਹੁੰਦੇ ਸੋਹਣਾ ਮਹਿਮਾਨ ਹੁੰਦਾ ਕਿਸੇ ਸ਼ਾਮ ਮੇਰੇ ਘਰ ਕਿਸੇ ਸ਼ਾਮ ਸਾਡੇ ਘਰ ਮਦਨੀ ਦਾ ਖਾਣਾ ਹੁੰਦਾ ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਦਾ ਸਾਹਮਣੇ ਨਾਨਾ ਹੁੰਦਾ ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਦਾ ਸਾਹਮਣੇ ਨਾਨਾ ਹੁੰਦਾ। ਬੜੀ ਪਿਆਰੀ ਹਜ਼ਰਤ ਬੜੀ ਪਿਆਰੀ ਗੱਲ ਮਦੀਨੇ ਦੀ ਗਲੀ ਵੇਂਦਾ ਉਸਮਾਨੋ ਅਲੀ ਵੇਂਦਾ ਮਦੀਨੇ ਦੀ ਗਲੀ ਵੇਂਦਾ ਉਸਮਾਨੋ ਅਲੀ ਵੇਂਦਾ ਉਸਮਾਨੋ ਅਲੀ ਵੇਂਦਾ ਉਸਮਾਨੋ ਅਲੀ ਵੇਂਦਾ ਸਿੱਦੀਕ ਤੇ ਉਮਰ ਨਾਲ ਪੁਖਤਾ ਯਾਰਾਨਾ ਹੁੰਦਾ ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਦਾ ਸਾਹਮਣੇ ਨਾਨਾ ਹੁੰਦਾ। ਈਮਾਨ ਵੱਧ ਜਾਣਗੇ ਜੁਮਲਾ ਸੁਣ ਕੇ ਜ਼ਹਰਾ ਦੇ ਲਾਡਿਆਂ ਨੂੰ ਜੰਨਤੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਜ਼ਹਰਾ ਦੇ ਲਾਡਿਆਂ ਨੂੰ ਜੰਨਤੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਜੰਨਤੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਚੁੰਮ ਚੁੰਮ ਸੀਨੇ ਲਾਂਦਾ ਚੁੰਮ ਚੁੰਮ ਸੀਨੇ ਲਾਂਦਾ ਰਾਜ਼ੀ ਦੀਵਾਨਾ ਹੁੰਦਾ ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਦਾ ਸਾਹਮਣੇ ਨਾਨਾ ਹੁੰਦਾ। ਬੜੀ ਵੱਡੀ ਹਜ਼ਰਤ ਇਲਿਆਸ ਮੈਂ ਤਰ ਜਾਂਦਾ ਜੇ ਤੈਬਾ ਵਿੱਚ ਮਰ ਜਾਂਦਾ ਇਲਿਆਸ ਮੈਂ ਤਰ ਜਾਂਦਾ ਤੈਬਾ ਵਿੱਚ ਮਰ ਜਾਂਦਾ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਮਰ ਜਾਂਦਾ ਪੜਦਾ ਜਨਾਜ਼ਾ ਸੋਹਣਾ ਪੜਦਾ ਜਨਾਜ਼ਾ ਮਾਹੀ ਇੰਜ ਮੈਂ ਰਵਾਨਾ ਹੁੰਦਾ ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਦਾ ਸਾਹਮਣੇ ਨਾਨਾ ਹੁੰਦਾ। ਉਹ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਮੰਦਰ ਹੁੰਦਾ ਹਸਨੈਨ ਕੁਸ਼ਤੀ ਕਰ ਰਹੇ ਹੁੰਦੇ ਤੇ ਅਸੀਂ ਵੀ ਵੇਖ ਰਹੇ ਹੁੰਦੇ ਆਕਾ ਫਰਮਾ ਰਹੇ ਖੁਦ ਯਾ ਹਸਨ ਜਿਬਰਾਈਲ ਕਹਿੰਦਾ ਖੁਦ ਯਾ ਹੁਸੈਨ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਸ਼ਹਾਦਿਆਂ ਨਾਲ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਦਾ ਪਿਆਰ ਮਤਾਂ ਕੋਈ ਬੰਦਾ ਗਲਤ ਫਹਿਮੀ ਲੈ ਜਾਏ ਬਾਦ ਬੰਦੇ ਇਥੋਂ ਤਾਂ ਪਤਾ ਲੱਗਦਾ ਹੈ ਵੀ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਆਲਾ ਦਾ ਸ਼ਾਨ ਬਹੁਤ ਹੈ ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਦਾ ਥੋੜਾ ਹੈ ਕਿਵੇਂ ਜੀ ਆਖੇ ਜੀ ਵੇਖਿਆ ਨਹੀਂ ਨੂਰੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਮਸ਼ਵਰੇ ਦੇ ਰਿਹਾ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਕਮਲਿਆ ਐਵੇਂ ਵਧਾਈ ਕਟਾਈ ਜਾਣਾ ਓਏ ਦੋਨੋਂ ਸ਼ਾਨ ਵਾਲੇ ਨੇ ਜੇ ਅਗਰ ਉਧਰ ਨੂਰੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਮਸ਼ਵਰੇ ਦਿੰਦਾ ਤੇ ਇਧਰ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਮਸ਼ਵਰੇ ਦਿੰਦਾ اے دونوں شان والے نے تتنزل علیہم الملائکۃ الا تخافوا فرشتوں کا صحابہ سے پیار فرشتوں کا اہل بیت سے پیار لو ایک حدیث اور سنو تے آپ بات نو کنارے لا دئیے اے بھی صحیح بخاری دی روایت ہے نبی پاک دے کہ یار حضرت اسید بن عزیر رضی اللہ تعالی عنہ اللہ اکبر آپ دی طریقی عشاء دی نماز دے بعد گھر آیا آرام کرنے واسطے این کر کے بچے ستے پہنے اللہ اکبر تے صحابی رسول نے قرآن دے نسخے کھول لے اللہ دے قرآن دی تلاوت کرن لگ گئے 202 دے رہن والے سمندری دے علاقے دے باسیا کدی تمہیں تھوڑا جا ٹائم کڈیا کر قرآن پاک واسطے اے یار نبی پاک دے جڑے صحابہ سن دنوں محنتاں مزدوریاں کریا کر دے دنوں اپنے کام کاروبار تے معاملات اندر نمازاں پھر بھی پابندی نال پڑھ دے سن سارے دن دے تھکے ٹوٹے شام نو گھر آندے تے 2 بجے تک فیس بک واٹس ایپ تے ٹویٹر تے یوٹیوب نہیں موبائلاں تے نہیں یاراں دیاں گپاں چ نہیں تاشاں دے ڈیریاں تے نہیں شراباں دیاں مجلساں چ نہیں بلکہ نبی پاک دے یار والذین یبیتون لربہم سجدا وقیاما انہاں اللہ دے ولیاں دیاں راتاں گزردیاں قیام اندر قرآن دی تلاوت کردیاں نمازاں پڑھدیاں گزر جاندیاں آرام تھوڑا کر دے قیام بہتا کر دے انج دے میرے نبی دے صحابہ رات بہ گئی یار تھکاوٹ تے انہاں نوں وی ہوندی ہوئے گی جسم تے انہاں دے وی درد ہوندے ہون گے سارے دن دیاں تھکاوٹاں بڑیاں ہوندیاں نے محنتاں
مزدوریاں کر کے گھر آندے اے صحابی رسول بچے ستے پے نے تے صحابی قرآن پڑھدا ہے سورہ بقرہ دی تلاوت ہو رہی ہے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین قرآن پڑھ دے جا رہے فرماندے نے اچانک میرا قریب کوڑا بجیا ہویا ہے او جناب دبکن لگ گیا حرکت اندر آیا میں ویکھیا کی مسئلہ ہے کوئی مسئلہ نہیں ایک مرتبہ دو مرتبہ تین مرتبہ اللہ اکبر قرآن نال پیارے نہیں پھر قرآن پڑھن لگ جاندے تے اسی ساڈا تعلق قرآن پاک نال کنا ہے کہ بڑی معذرت نال 202 دے رہن والے ہو اے چھوٹا جا مسئلہ بن جائے نا اے ہن جڑا والے مسئلہ بنیا تے ساڈا ویکھیا نا تسی معاملہ اور سویڈن دا کوئی کتا کوئی ناروے دا کمینہ قرآن پاک دی اسی بڑے ٹائر ساڑاں گے بڑے روڈ بلاک بڑے نعرے بڑا ٹھیک ہے ایمانی جذبات دا اظہار کیتا ہے پر مینوں ایمانداری نال دسیو عید الاضحیٰ والے دن اس ظالم بے ایمان نے سویڈن دے کتے نے قرآن پاک دی توہین کیتی سی عید الاضحیٰ دے دن تو لے کے آج تک آپاں کنے پارے قرآن دے پڑھے کنی تلاوت کیتی جے قرآن پاک دی کنی آیتاں دا معنی مفہوم سمجھے آجے کہ بس آپاں ناریاں جو گئیاں دعویاں جو گئیاں بڑی معذرت دے نال ساڈا بھی قرآن پاک نال تعلق بڑا کمزور ہے 3 دن پہلے ڈانس ہوئے گا ناچ گانا مجرے شراباں فیرنگ ہر گندہ کم ہوئے گا شادی آ گئی دلہن لے جان لگے اوہ آپ پچھلے کمرے چ پہ ہی نویں غلاف والا قرآن کی کرنا ہے تایا جی اے کڑی دے سر تو نہیں لنگانا برکت ہوندی ہے اچھا ہون آ گیا دین یاد ہون آ گیا قرآن یاد اے 3 دن پہلے جنہیں کام کیتے سارے قرآن دے مطابق ہی کیتے نہیں ہون قرآن یاد آ گیا ہے ادب کر رہے ہیں کہ قرآن دی توہین کر رہے ہیں اگے بینڈ باجا جا رہے ہیں پیچھے دلہن دے سر تے قرآن جا رہے ہیں اگے ٹول باج رہے ہیں پیچھے دلہن دے سر تے قرآن چل رہے ہیں اگے شراباں پی کے فیرنگ کر رہے ہیں ادھر قرآن رکھے ہویا سر دل کے ببولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے ایتھے بھی چاہتی مارو کہ اپنا کنہ ایک تعلق کے قرآن پاک میں سانو بھی قرآن ادو یاد آندا پرے پچایت جھوٹی قسم چکنی تے لیاؤ قرآن جے کو بابا مردہ نہیں تے منڈیو پڑھو بے کے سورہ یاسین قرآن بندے مارنا ہے کی تعلق ہے قرآن پاک میں کی محبت ہے ساڑی قرآن پاک میں بھائی جان اپنے پتر نو حافظ بنا لو یار کاری بنا لو عالم دین بنا نہیں اسی منڈا مولوی بنا کے بھوکا مارنا ہے تو جدوں اسی آواں گے ادوں ویکھن گے ویکھ گڈی نویں لئی پھر دئی سوٹ چیک کر ٹوپیاں کڑیاں آنے جانے ویکھ انہاں دی کل تک موٹر سائیکل تے آندا سی ہن 36 لاکھ دی گڈی ہو تے تسی منڈا حافظ بنا لو عالم دین نہیں اسی بھوکا مارنا ایڈے 2 نمبر تسی پڑھا لو پتر نو کاری قرآن نہیں اسی بھوکا مارنا ہے تو فلانا مولوی ویکھیا ہی 30,000 تو گھٹ آندا ہی نہیں تے تسی پڑھا لو تانوں کسے منع کیتا پابندی ہے دین کیوں نہیں پڑھاندے قرآن کیوں نہیں پڑھاندے قرآن نال تعلق مضبوط کرو اپنا اے فقیر تواڈے سامنے بیٹھا ہے مینوں اکثر بھائی جان دے نے اچھی طرح میں راوی دے کنارے تے کوڑے شاہ دیری سائیوال دے علاقے دا رہن والا اسی مجھا چران والے لوگ سی سانو کون جاندا سی کی حیثیت کی اوقات سی ساڈی اللہ دی قسم ہے اے قرآن دی دولت اللہ نے دے کے عزت دیتی ہے کہ تواڈے ورگے زمیندار جٹ زمیندار عزت شان والے لوگ بھی ساڈے استقبال واسطے کھڑے ہوندے نے ساڈے پلے کیے سوائے قرآن پاک دے قرآن نال یاری لا عزت لبے گی وقار لبے گا میری ماں بہنوں اولاداں نو قرآن پڑھاؤ دیندار بناؤ میں افسر بنانا ہے برگیڈیئر بنانا ہے تو برگیڈیئر صاحب گھر آ جان تے بابا نو کرے لگا ہوندا کی ہویا جی تسی ڈرے بیٹھے ہو او آئے نے چوری صاحب تے ذرا میں اونچا کھنگا تو انہوں بھائی غصہ لگدا ہوندی نیند خراب ہوندی تے پھر آ کے گالاں دیندا تینوں حافظ قرآن بناندا تو نہ ڈردا اے ڈردا ابو ناراض ہو گیا تے اللہ ناراض ہو جائے گا اینوں دین سمجھاندا تو
اور یہ بھی سوچ کر مولوی بنا لیا تے حافظ قرآن بناواں گے تے بریگیڈیئر کیویں بنے گا؟ کیا حافظ قرآن نہیں بریگیڈیئر بن سکتا؟ تواڈے ملک دا جرنیل ہی حافظ قرآن ہے۔ نہیں میرے مسلمان بھائیوں، قرآن پاک نال یاری، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، کلام خدا نو جنا سین لایا، نبی نال اس دیاں ہویاں نظاراں، میں قرآن دے گھر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، کلام خدا نل دلوں پیار پاویں، تیرے او تے رحمتاں ہزاراں ہزاراں۔ اللہ اکبر، صحابی رسول قرآن پڑھ رہا ہے، آخر کار انہوں نے بیٹا بھی آرام کر رہا سی، انہوں نے میں قرآن پاک دی تلاوت نو روک دیتا کہ گھوڑا اچھل کے میرے بیٹے تے نہ گر جائے تے بیٹے نو کوئی حادثہ نہ پیش آ جائے۔ کہیں نے جدوں قرآن دی تلاوت بند کیتی نا تے انج میری نظر آسمان ول پئی نا تے ایک بڑا خوبصورت سفید رنگ دا سائبان بنیا ہویا بدل نما، او دے چ لائٹاں جلدیاں پیاں نے، دیے جلدے پے نے، روشنیاں نور دیاں شماواں آ رہیاں نے۔ صبح فجر دی نماز ہوئی، میرے نبی نو آ کے بیان کیتا، اللہ دے نبی جی رات عجیب منظر ویکھے آئے، میں گھر بہ کے قرآن پڑھدا پیا سی تے کوڑا حرکت چاندا، میں بار بار ویندا، آخر کار میں تلاوت بند کیتی، میں ویکھیا اے چیز نظر آئی تے آقا فرماندے نے، او سید او زہر دے بیٹے، کاش تو قرآن پاک دی تلاوت کردا رہندا، دن چڑھ جاندا تے لوکی اکھاں نال ویکھ لیندے۔ اللہ دے نبی کی ویکھ لیندے؟ فرمایا تینوں پتہ نہیں ہو کی سی؟ اللہ دے نبی کی سی؟ فرمایا تو قرآن پڑھدا پیا سی، آسمان تو فرشتیاں دا نزول ہو گیا سی، اللہ دے فرشتے تیرے قرآن دی تلاوت سنن واسطے تیرے کول آ گئے، قریب آ کے سن، تو پڑھدا رہندا، فرشتے سن دے رہندے، دن چڑھ جاندا تے لوکی اکھاں نال فرشتیاں نو ویکھ لیندے۔ اللہ اکبر، کی پتہ لگیا فرشتوں کا صحابہ سے پیار، اس زمین تے بہ کے اللہ دا قرآن پڑھ دینے، آسمان تو فرشتے نازل ہو جاندے نے، تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ فرشتوں کا صحابہ سے پیار، فرشتیاں نال صحابہ، فرشتے صحابہ نال پیار کر دے، اہل بیت نال پیار کر دے، لہذا صحابہ نال یاری لائیے، صحابہ نال پیار پائیے۔ اللہ اکبر، صحابہ کا دیوانہ بن، صحابہ پہ لٹا تن من، صحابہ کا دیوانہ بن، صحابہ پہ لٹا تن من، صحابہ زندگی میری، صحابہ دل کی ہے دھڑکن، صحابہ کا دیوانہ بن، صحابہ پہ لٹا تن من، محمد مصطفیٰ گر چاند ہے، اصحاب تارے ہیں، صحابہ دشمنوں سن لو، صحابہ بے خسارے ہیں، صحابہ دشمنوں سن لو، صحابہ بے خسارے ہیں، بج گئے روشنی ہیں، سراپا دلکشی ہیں، تو ان کا تھام لے دامن، صحابہ کا دیوانہ بن، صحابہ پہ لٹا تن من، صحابہ کے دفاع میں جو جوان جانے لٹاتے ہیں، صحابہ کے دفاع میں جو جوان
ہاں اے جڑے صحابہ نے پیار کر دے نا انہاں دی عزت انہاں دی عزت صحابہ کے دفاع میں جو جوان جانے لٹاتے ہیں وہ ہو کر خون میں لت پت چمکتے مسکراتے ہیں انہیں غوریں بلاتی ہیں حیا سے گنگناتی ہیں تو دلہا میں تیری دلہن صحابہ کا دیوانہ بن صحابہ پہ لٹا تن مر تے جنہ صحابہ نے بغض رکھی عداوت رکھی انہاں دا حال کیے انہاں دا حال کیے تو ہے سچا تو پھر ایک میری بات تو پھر میری بات سن بتا مجھ کو تو ہے سچا تو پھر ایک میری بات سن مجھ کو بتا مجھ کو بتا مجھ کو تو اپنے سارے کنبے میں کوئی ایک حافظ دکھا مجھ کو شریعت میں نہیں ملتے تیرے ڈھولک تیرے چمٹے تیرے گھنگرو تیرے کنگن صحابہ کا دیوانہ بن صحابہ پہ لٹا تن مر صحابہ کا دیوانہ بن صحابہ پہ لٹا تن مر لہذا میرے مسلمان بھائیو صحابہ دے دفاع اندر کھڑے ہوئیے دنیا نو پیغام دئیے دنیا نو میسج دئیے صحابہ دی نموس واسطے اہل بیت دے تقدس واسطے بچے قربان کرانگے ماپے قربان کرانگے جب تک ساڑیاں نسلاں جاری نے جب تک ساڑیاں رگاں چ خون دا ایک ایک قطرہ بہ رہی ہے چل رہی ہے انشاءاللہ ساڑا پیغام ہے اسی صحابہ دے دفاع اندر کھڑے ہومانگے اہل بیت دے دفاع اندر کھڑے ہومانگے صحابہ اہل بیت دے منکرانوں انشاءاللہ صحابہ دے اہل بیت دی عظمت سناوانگے آج دے جلسے دا پیغام میں ہے صحابہ اور اہل بیت دی عزت تے جو حشمت بیان کرن دا مقصد ہے دنیا نو پتہ لگ جائے اے سنیاں دا اجتماع اے اہل بیت نال محبت کرن والیاں دا اجتماع صحابہ نال پیار کرن والیاں دا اجتماع بھائی پرویز صاحب نے ماسٹر لیاقت صاحب نے بھائی عرفان صاحب نے بھائی جناب شیر علی صاحب نے جتنے احباب نے محنت کر کے تسی جننے آ کے بیٹھے ہو ساڈا پیغام ہے میڈیا والیاں نو ساڈا پیغام ہے حکومت والیاں نو جتھے کوئی بندہ صحابہ دے دا منکر نظر آئے اہل بیت دا منکر نظر آئے صحابہ تے جرا کرے اہل بیت دے بارے تمکسر اڑائے ایسے بندے نو کیفر کردار تک پہنچایا جائے صحابہ او عظیم ہستیاں نے حضرات محترم جڑے اسلام واسطے کٹ گئے اسلام واسطے جانا قربان کر گئے دفاع کرانگے صحابہ دا ہر بندہ ملک پاکستان دا باسی اپنی فوج دا دفاع کردہ ہے کادے نہیں انہا پاکستان دا دفاع کیتا اسی انشاءاللہ صحابہ اہل بیت دا دفاع کرانگے کیوں انہا اسلام دا دفاع کیتا ہے اسی کرانگے دفاع انشاءاللہ وہ ایک بیل پاس ہویا سی عدالت تو کئی کوڑیاں نو چنگا نہیں لگا انہاں بڑے روب روپ پوا کے بڑے ترلے پا کے بڑا کچھ کر کے ایک واری بیل واپس کراتا اسمبلی چ پر آپاں سارے اہل سنت ایک گل یاد رکھو بریلوی بھائیو دیوبندی بھائیو اہل حدیث بھائیو صحابہ تے اہل بیت دے دشمنہ دے مقابلے اسی سارے اہل سنت ہیں انشاءاللہ اور اسی سارے کٹھے ہیں انشاءاللہ اور ساڑا پیغام ہے اداریاں نو اے بل پاس کراؤ جڑا صحابہ دا منکرے انہوں ہی جیلے پاؤ جڑا اہل بیت دے نال بدتمیزی کردہ اہل بیت دا منکرے انہوں ہی جیلے پاؤ اسی صحابہ اہل بیت نال محبت کرنے ہیں تسی کر دیو نا انشاءاللہ اگر آپا نو میدان چانا پیاتے آوانگے نا انشاءاللہ صحابہ دی عزت واسطے اہل بیت دی عزت واسطے آؤ گے نا اللہ میرا توڑا حامی و ناصر ہوئے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اچھی کہو سبحان دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا او ساڈے ورگیاں گناہگاراں نو سن گھٹ کے سینے لا لینا
सुन घुट के सीने ला लैन उथे कुल नबियां जदों ना करनी बस पीर मेरे ने हाँ करनी बस पीर मेरे ने हाँ करनी उथे सब नबियां मेरे आका नू अपना सरदार बना लेना है दिन हशर दे सजदे कर करके मेरे पीर ने रब नू मना लेना है मेरे पीर ने रब नू मना लेना चुक चुक अड्डियां लोकी वेखणगे ए शान वाला कौन आया ए अजमत वाला कौन आया है जद पीर मेरे झंडा हमद वाला बिस्मिल्लाह पढ़ के उठा लेना बिस्मिल्लाह पढ़ के उठा लेना मैं मन्निया जन्नत बहु सोनी पर उस दिन इस ते उरूजो सी पर उस दिन इस ते उरूजो सी जद इस विच मेरे आका ने जद इस विच मेरे मुर्शिद ने सनियारां डेरा ला लेना सन उम्मतियां डेरा ला लैन वो साडे वरगियां गुनाहगारां नू सुन घुट के सीने ला लेना फकीराना आए सदा कर चले सदा खुश रहो हम दुआ कर चले अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद रब्बि जअलनी मुकीमस्सलाति व मिन ज़ुर्रिय्यति रब्बना व तक़ब्बल दुआ रब्बना इग़फ़िर ली व लिवालिदैया व लिलमुमिनीना यौम यक़ूमुल हिसाब या अल्लाह जितने मुसलमान भाई परेशान ने अल्लाह सारे दियां परेशानियां दूर फरमा या अल्लाह कश्मीर फ़लस्तीन दे मज़लूम मुसलमानां दी गैबी मदद फरमा या अल्लाह साडे मुल्क दी बेटी साडी बहन डॉक्टर आफिया सिद्दीकी नूं रिहाई अता फरमा या अल्लाह मुल्क पाकिस्तान दी खैर फरमा अल्लाह महंगाई दे इस अजाब तू महफूज फरमा ले या अल्लाह गरीब ते पिस गया गुरबत दी चक्की अंदर या अल्लाह तू रहमत फरमा अल्लाह असीं जानने आ ये साड़ियाँ गलतियां का नतीजा है साड़ियाँ कीतियां का नतीजा है पर मौला बंदा तो गुनाहगार है तू रहमान है मौला बंदे पे करम करना ये तो तेरी शान है मौला अल्लाह तू साढ़े ते रहम फरमा या अल्लाह सहाबा अहले बैत दी सच्ची मोहब्बत नसीब फरमा या अल्लाह सोने महबूब दा सच्चा प्यार नसीब फरमा या अल्लाह अज दे प्रोग्राम वास्ते जिन्हें भाइयों ने मेहनत कोशिश कावश की थी अल्लाह सारे दी मेहनत कबूल फरमा भाई इरफान दे वालदैन नूं सेहत वाली जिंदगी अता फरमा भाई परवेज साहब मास्टर लियाकत साहब भाई सईद साहब मौलाना शेर अली साहब बाबा बशीर साहब अल्लाह सारे दी मेहनत कबूल फरमा ले या अल्लाह जिन्हें आए ने तेरे दरबार अंदर अल्लाह तेरे दर दे सवाली आए बैठे अल्लाह इन्हां दा आना कबूल फरमा ले या अल्लाह साड़ियां लोड़ा थोड़ा पूरियां फरमा मौला करीम जितने मुसलमान फौत हो गए ने सारे अहले ईमान दियां कब्रां नूं जन्नत दा बगीचा बना या अल्लाह जिन्हें जिंदा ने अल्लाह सेहत वाली ईमान वाली लंबी हयाती वाली जिंदगी अता फरमा या अल्लाह जितने मुसलमान बीमार ने हस्पताल अंदर घर अंदर मेरी मजलिस अंदर औरतां मर्द बच्चे बूढ़े या अल्लाह सारियां नूं सेहत कामिला आजला अता फरमा या अल्लाह दुनिया ते बड़े बड़े दुआ खाने पर शिफा देण ते कादर तेरी जात है अल्लाह अपने बंदियां नूं शिफा अता फरमा या अल्लाह जिस औरत दे मुतल्लिक दुआ अदा किया गया उमरा करने वास्ते गई गुम हो गई अल्लाह उन्होंने घर वाले परेशान ने अल्लाह तू अपनी रहमत दे नाल उस बीबी नूं वापस अपने घर वाले नूं मिला या अल्लाह तू ते जानना है तू आलिमुल गैब है अल्लाह तेनू पता है वो किथे अल्लाह के हाल अंदर है अल्लाह तू दी मदद फरमा उन्होंने अपने घर वालों को वापस पहुँचा दे या अल्लाह साड़ियाँ नमाज़ां कबूल कर ले या अल्लाह साड़ियाँ नेकियां कबूल कर ले या अल्लाह इस मस्जिद नूं रहिंदी दुनिया तक आबाद फरमा या अल्लाह मैं फ़कीर ने जो बयान किया हज़रत हाफिज़ इनामुल्लाह उस्मानी साहब ने जो बयान किया सानू अमल दी तौफीक अता फरमा अल्लाह जिन्होंने औलाद दी है ताबेदार फरमा बरदार बना अल्लाह जिन्होंने नहीं दी नेक साले औलाद अता फरमा या अल्लाह जेड़े नौजवान जड़ियाँ बहना
اچھے رشتیاں دی تلاش دے اندر نے والدین، اللہ تو اچھے رشتے مہیا کر دے، اللہ تو اچھے اسباب پیدا کر دے، یا اللہ تیاں دتیاں نہیں انہاں دی حفاظت بھی فرما، اللہ انہاں دے نصیبے بھی اچھے بنا، یا اللہ میریاں ماواں بہناں دے دلاں دی نیک حاجات نو پوریاں فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا رب ارحمہما کما ربیانی صغیرا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔